حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شان دے کیا کہنے، آپ دا مقام و مرتبہ دے کیا کہنے۔ زہیر بن معاویہ دے والد جاندے نے امام جعفر صادق دے کول تے انہاں نو جا کے آندے نے جیڑا میرا ہے نا پڑوسی گواڈی میرا جیڑا میرا ہمسایا ہے او سمجھ دے با جیڑے امام جعفر صادق نے نا اے شیخین کریمین یعنی حضرت ابو بکر صدیق تے حضرت عمر فاروق انہاں دو ہستیاں نو شیخین آندے او جا کے آندے با میرا پڑوسی سمجھ دے با تسی انہاں دو ہستیاں دے بارے صحیح نظریہ نہیں رکھ دے، تسی انہاں نو برا سمجھ دے ہو، نعوذ باللہ من ذالک۔ تو پوچھن گیا با میرا پڑوسی آندہ ہے با اے امام جعفر صادق صحابہ اے جڑے دو ہستیاں نے انہاں نو اچھا نہیں سمجھ دے، اے گل واقعی ہے؟ توجہ ہے؟ تو امام جعفر صادق نے پتہ کی جواب دیتا؟ حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے واللہ انی لارجو ان ینفعنی اللہ بقرابتی من ابی بکر۔ حضرت امام جعفر صادق فرماندے نے اللہ دی قسم رب تعالیٰ دی قسم اٹھا کے آپ فرماندے نے اللہ دی قسم جیڑا میرا ابو بکر صدیق دے نال تعلق ہے نا میں رب دی قسم اٹھا کے کہنا میں امید کرنا اللہ دی بارگاہ دے اندر با اللہ اس تعلق دے ذریعے میں نو ضرور نفع عطا فرمائے گا۔ حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ نو بندہ پوچھن آیا با تسی ابو بکر صدیق دے بارے کیسا نظریہ رکھ دے ہو؟ حضرت امام جعفر صادق فرماندے نے میں واللہ انی لارجو رب دی قسم میں امید کرنا اللہ دی بارگاہ دے اندر کہ جیڑا میرا تعلق ہے نا ابو بکر صدیق دے نال کی تعلق ہے کہ آپ دی ماں ابو بکر صدیق دی پڑپوتی ہے تے آپ دی نانی ابو بکر صدیق دی پوتری ہے تے آپ فرمانے نے اس جیڑا میرا ابو بکر صدیق دے نال تعلق ہے نا میں اللہ دے گھر امید کرنا اس تعلق دے ذریعے اللہ میں نو نفع عطا فرمائے گا، رب میں نو فائدہ عطا فرمائے گا، اللہ تعالیٰ اس تعلق دا میں نو صلہ عطا فرمائے گا۔ اور دوسری جگہ تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے بارے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے والدانی ابو بکر مرتین، آپ فرماندے نے ابو بکر صدیق نے دے نال میرا دو واری تعلق بندہ ہے، یعنی دو نسبتاں میں ابو بکر صدیق دے نال نے حضرت امام جعفر صادق نو۔ پہلی نسبت ہے کہ آپ دی والدہ حضرت ام فروہ ابو بکر صدیق دی پڑپوتی نے، تے دوسری نسبت ہے آپ دی نانی جیڑیاں نے نا او حضرت ابو بکر صدیق دی پوتری لگ دیاں نے۔ آپ فرماندے نے دو نسبتاں میں ابو بکر صدیق دے نال نے تے میں اللہ دے گھر امید کرنا اللہ دی بارگاہ دے اندر امید کرنا اللہ اس نسبت دا صدقہ میں نو نفع عطا فرمائے گا۔ آج حضرت امام جعفر صادق دے نال پیار کرنے والے گل یاد کر لین کہ آپ دے اس تعلق دے ذریعے اللہ کو نفع مانگ رہے نے۔ ایسی انہاں دے بارے اگر کوئی طریق پڑھ کے من گھڑت نظریات رکھیں گے رب بھی ناراض ہوئے گا تے آمینہ دے لال بھی ناراض ہوں گے۔ اللہ تعالیٰ تے اللہ دے محبوب راضی اس صورت چون گے جدوں حضور علیہ السلام دی آل نو بھی سلام کریں گے تے آپ دے صحاب دا بھی حیا کریں گے۔